بسم الله الرحمن الرحيم قرآن دیوار سند بلند سروا الحمد لله جنة للمؤمنين والنار للكافرين والمنافقين بشمار الصلاه والسلام على من كان نبيا وعظم بين الماء والدين بلند وازنا والسروات سيد السكلاء الشمس المشرقين والمغربين جد الحسن والحسين أبي القاسم محمد المصطفى نیاد حسین دیکھو میڈے والے پاسے تے سلوات کوشش کرو اویں پڑھو جویں اللہ چوڑھا کو لائق بنائے السلام
السلام على السيدة نبی آ گئے سیدات النساء عالمین سین دی عظمت درو میں کون آدائیں ماں حسین دی رالی دی حد کھول سوا غم شبیر دے دنیا دا کوئی غم نہ دیکھو کوئی ذاکری دعویٰ نہیں کوئی ذاکری ناز نہیں سیداں مکان دی خاطر حاضر ہویا جیڑے اس نیت تے ٹر آئے ہو جو بن کے ہوں لٹی ہوئی کوں اجڑی ہوئی کوں 72 دی موت دی مکی ہوئی کوں میرا پوتر میرے ریخ اکبر دی جوانی دا صدقہ ماں پی کو نصیب ہو میں ہی میں سمجھ نہ آوے تے اون کو مکان دے ہوں جے کو 1600 میل چ مسے زمانہ پتھر مارے وین میں ہک دا ہک کرنا ہے ممبر مولا دے عظیم ذاکراں دے حوالے جنہاں کو پتہ ہے اج 6 سفر ہے کل 5 آئی تے رات 6 دی آئی بس یہ ذہن چ رکھنا ہے 5 اور 6 سفر دی درمیانی رات کائنات دے سب تو بڑے بغیرت دا دربار تے غیرت اللہ دی کمر جھکی ہوئی اکھی چو خون پیا وانا اے تے رو رو کیا دے میں کون آہدائیں شہر دے وقت دے او کولا نچ دے ہانا او جدا ولیا بھین ہن ماتم نہیں آندا تیرے شہر دے وقت دے ختم کولا حسد ہانا
جدا ولیا بین دفنا کیا دے میری طرف قیدا لا دین وطن تے وال وانج جویں تیری دھرتی تے عطا ہوئے جڑے سائیں کو مکان دے بنایو سجادہ دایو نہیں واس سکدا